اور امام علی مقام دے سلسلے محفل کیتی ہے. امام علی مقام دا تو بہت عالی مقام ہے. مقصد شہادت دا دین اسلام دی نانا جان دے دین دی بقا اور عظمت ہے، سلامتی ہے. جی میں علامہ اقبال نے کہا کہ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. تو امام علی مقام دی قربانی نے جب جب اسلام زندہ ہویا اور بے شمار رہندی دنیا تک قیامت تک سلامت رہے گا. انہوں دا پیغام شہادت دا مقصد یہی ہے کہ دین اسلام دی سربلندی سانو بھی اللہ تعالیٰ انہوں دے صدقے عمل دی توفیق عطا فرمائے. اور میں دعا از کرنے ہیں اللہ دے بارگاہ عالیت. آمین. اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم. یا اللہ کی محفل پاک محبت چاہت نال شوق نال جذبے نال جوش نال منعقد کیتی. اس محفل پاک جنہ کچھ پڑھا گیا، بیان کیتا گیا، خدمت کیتی گئی، تبرک دا اہتمام کیتا، اتنے لوگ آئے، سب دی دامے دیمے قدمے کوششاں شمولیت حاضری، یہ ساری چیزیں اپنی بارگاہ عالیت قبول فرما کے انہاں دا اجر و ثواب حضور نبی اکرم نور مجسم رحمت للعالمین خاتم النبیین حضرت محمد مصطفیٰ احمد مصطفیٰ علیہ السلام دی بارگاہ عالیت پیش کر کے تمام رسول و انبیاء اکرام پنجتن پاک اہل بیت اطہار امہات المومنین سید شہداء کربلا یہ بارگاہ عالیت پیش کرنے قبول مقبول فرماؤ. خاص طور پہ حضرت سیدنا امام علی مقام امام حسین علیہ السلام اور شہداء کربلا، غازین کربلا، مجاہدین کربلا دی بارگاہ عالیت پیش کرنے قبول مقبول فرماؤ. اور انہوں دے کرم پاک دے نال تمام اولیاء کرام، اولیات کرام، حضور کے غوث پاک حضور داتا صاحب، تمام عاشقین و فدایان رسول علیہ السلام دی بارگاہ عالیت پیش کرنے ہیں. اور حضور قبلہ عالم امیر ملت جناب حافظ پیر سید جماعت علی شاہ صاحب مقدس علی پوری رضی اللہ تعالیٰ عنہ، انہوں دے والدین کریمین و خاندان علی وقار دے کمسن بزرگ جو بزرگان دنیا تو پیدا ہو آگئے نے، خاص طور پہ حضور سیدنا فخر الملت حضور پیر سید افضل حسین شاہ صاحب دی بارگاہ عالیت پیش کرنے قبول مقبول فرماؤ. اور یا اللہ کریم انہوں دے وسیلے پاک میں تمام شرکائے دعا دے جو بزرگ و عزیز دنیا تو رخصت کر گئے نے، تمام مسلمان جو دنیا جو وفات پا گئے نے، اور جنہیں بھی مسلمان لاولد بے اولاد گمنام مظلوم لاوائس وفات پا گئے نے، انہوں نے روان وصال کیا قبول مقبول فرماؤ. یا اللہ کریم اس محفل پاک نو اپنی بارگاہ عالیت شرف قبولیت عطا فرماؤ. محفل پاک دی برکت دے نال تمام لوگ ساڑی سب دی حاضریاں قبول فرماؤ. یا اللہ کہ حضور ظفر ملت اور خانواد علی وقار حضور فخر ملت نو خوشیاں عطا فرماؤ. یا اللہ کہ مائی صاحبہ نو جنت دی مغفرت فرما کے درجات اعلیٰ فرماؤ، انہوں نے جنت الفردوس اعلیٰ مقام عطا فرماؤ. اور جنہیں بھی لوگ وفات پا گئے ہیں، مسلمان وفات پا گئے ہیں، تمام کی مغفرت فرما کے سب نے جنت الفردوس اعلیٰ مقام عطا فرماؤ. خاص طور پہ بھائی شمس صاحب دے جو بزرگ عزیز دنیا تو چلے گئے ہیں، انہوں دی روح پاک ارواح پاک نے سال کرنے قبول فرماؤ اور انہوں دے درجات بہت اعلیٰ فرماؤ. یا اللہ کریم تمام بیماروں میں شفا عطا فرماؤ، جو بے اولاد نے اولاداں عطا فرماؤ، کاروبار میں برکتاں عطا فرماؤ، سب نو خوشیاں خوشحالیاں عطا فرماؤ. یا اللہ کریم سیلاب زدگان دی جو لوگوں دی سیلاب زدگان نے، یا اللہ تمام سیلاب زدگان دی خصوصی مدد فرماؤ، اپنے غیب تو مدد عطا فرماؤ. پاکستان دی سلامتی فرماؤ، پاکستان دی خیر فرماؤ، پاکستان نو ترقیاں عطا فرماؤ، پاکستان دے مخالفین نو نست و نابود فرماؤ، شکست فرماؤ. پاکستان دے جڑے محبت کرنے والے نے انہوں نے ترقیاں اور کامیابیاں عطا فرماؤ. بھائی تمام بیمار نو شفا عطا فرماؤ. بھائی شمس صاحب دے بھائی صاحب جو باہر نے انہوں نے یا اللہ تم شفا و تندرستی عطا فرماؤ. انہوں نے کہا کہ تمام نو شفا و تندرستی عطا فرماؤ. جن دعا شامل ہیں تمام دے واسطے، تمام دے والدین اولاد بیوی بچے دوست احباب سب دے واسطے دعاؤں قبول فرماؤ. سب نو بیماریاں تکلیفاں بلاواں آفات سب تو اپنی پناہ عطا فرماؤ، پناہ عطا فرماؤ. یا اللہ کریم
تمام مسلمانوں دا بھلا فرماؤ، اسلام دا بول بالا فرماؤ۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ چلے آج دی اس محفل پاک نو میری سب دعاواں نو حضور فخر ملت، حضور قبلہ عالم، حضور صلی اللہ علیہ وسلم کے نالین پاک دا صدقہ کر کے، حضور نور ملت کی نور سے انشاء صاحب دا وسیلہ کر کے، حضور ظفر ملت دا وسیلہ کر کے قبول شرف قبولیت عطا فرماؤ۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا مولانا محمد وعلی آلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔